بدلیو اج ہے کوئی عمر راج جیڑا غریباں دا خیال کرے جیڑا یتیماں دا خیال کرے جیڑا مسکیناں دا خیال کرے اج محفل نعت دی صورت اندر وی عمر را تے زمرا نعت خانہ دے نوٹ نچھاور کر رہے نے میرے جیسے خطیباں دے نوٹ نچھاور کر رہے نے لیکن کائنات علیو مینوں ایہدے نالوں زیادہ خوشی تاں ہووے جے تسی غریباں نوں اے مال دیو یتیماں نوں دیو مسکیناں نوں دیو چشتی نوں بلا کے تقریر تے کراؤ لیکن مال و دولت جڑی ہے جدو غریباں وال خرچ کرو گے رب دی رحمتاں تے برکتاں دا نزول ہوئے گا جدو یتیماں دا خیال کرو گے ادو رب دی رحمتاں دا نزول ہوئے گا او محفل نعت کرا کے نعت خانہ دے مال نچھاور کر کے دکھلاوا کرنا لیو محفل نعت کرا کے لکھ روپیہ ٹینٹ تے کناتاں لگا کے ساؤنڈ لگا کے اسٹیج لگا کے اپنے مال دا دکھاوا کرنا لیو کدی اپنے محلے دی اس بیوا عورت دی خبر لئی دے جیڑی اپنے میاں دی عزت دی خاطر حضرات بھوک تے برداشت کر لئی دی ہے پر کسے امیر دا دروازہ کھڑکا کے ہاتھ نہیں کر دی اس یتیم بچی دا کدی خیال کیتا جائے جیڑی اپنے باپ دے جان تو بعد کوئی تعلیم حاصل نہیں کر سکدی اس یتیم بچے دا خیال کیتا جائے جیڑا اپنے باپ دے جان تو بعد عید والے دن وی نیا لباس نہیں زیب تن کر سکدا اونا یتیماں دا خیال کرو او محفل نعت کران آلیو کدی محلے دیاں بیوا عورتاں دا خیال کرو او محفل نعت کران آلیو کدی محلے دے یتیماں دا خیال کرو جدو تسی دکھاوا تے ریاکاری دی صورت وچ نعت خانہ تے مال نچھاور کر دیو او محفل وچ بیٹھے غریب تے یتیم جنہاں نوں دو ٹائم دا کھانا وی پیٹ بھر کے نصیب نہیں ہوندا انہاں دے دل تے کی بیت دی ہووے گی او محفل نعت کرا کے اپنے مال دا دکھاوا کرن والیو بند کرو دکھاوے دے ریاکاریاں ذرا غریباں دا خیال کر لو بند کرو اے خطیب میرے جیسے خطیباں نوں تے نعت خانہ دے اُتے مال نچھاور کرنا او غریباں دا خیال کرو او یتیماں دا خیال کرو او لوکو او نا یتیم بچیاں دا خیال کرو او جڑیاں گھر وچ بیٹھیاں عمرہ لمبیاں پیاں ہوندیاں نے اوے کوئی رشتہ نہیں آیا اوے جیابے تے جہیز جیسی لانت جیڑی ہے لوگ غربت ویکھ کے چھڈ کے ٹر جاندے نے او کدی او نہ یتیم بچیاں دا خیال کریا لے اوے لوگ اگلے دن میں سوشل میڈیا دے پیا وینا سا اوے تین چار بچیاں ایک اپنے بابے دی قبر تے کھلو کے اندیاں نے اے بابا تیریاں بچیاں پاس ہو گئیاں نے پر بابا ماں نے آکھیا اس تو بعد نہیں پڑھانا چونکہ تہاڈا بابا نہیں میں تہاڈا خرچہ نہیں اٹھا سکدی اے بابا کدی کاش تو اج ہوندو اے بابا کاش تو اج ہوندو اے بابا اسی وی دنیا تے رہ کے تعلیم دے زیور تو راستہ ہوندیاں اے مال و دولت نعت خانہ دے نچھاور کرن والیو اے خطیبہ دے نچھاور کرن والیو تو انو زیادہ ثواب ہوے گا جے
اپنے محلے دے یتیماں دا خیال کرو، غریباں دا خیال کرو، مسکیناں دا خیال کرو، او مدرسے دے طالب علم حضرات جڑے ٹٹے پھوڑاں دے بہ کے قرآن حفظ کر رہے نے، او قرآن و سنت نو حضرات جڑے پھیلان واسطے ٹٹے پھوڑاں دے بہ کے صبر میں کر دے نے، دو ٹائم دا کھانا پیٹ بھر کے نہیں ملدا، پھر بھی صبر و شکر کیتی بیٹھے نے، اوے امیر زادیو اوے انہاں دا خیال کرو حضرات، اے درد جنہاں بھی بیان کراں مگر قوم جندر ایک بے حسی ایسا پیدا ہوئی ہے، انہاں نو اصلاح دی ضرورت نہیں، اس قوم نو صرف دکھلاوا، ریاکاری، تسنو، بناوٹ، اے دے وچ ایسی مگن ہوئی نہ دین اشاعت دا کام یاد رہا قرآن و سنت دا، تے نہ ہی غریباں یتیماں وال توجہ رہی، اج تے ایسے بھی غریب ہیں جنہاں دا باپ مر جائے تے کفن دے پیسے بھی نہیں، محلے دے لوک مل جل کے کفن دا انتظام پہ کر دے، ایسے لوک بھی ہیں جڑے صبر و شکر کر کے بیٹھے نے پر کسی اگے تلی نہیں کر دے، جاؤ شہراں وچ چونکاں چ جا کے مزدوراں دا حال ویکھو، انہاں تے صبح کی بیت رہی ہے، دوپہر کی بیت رہی ہے، شام کی بیت رہی ہے، لیکن اس قوم دے اندر ایک ایسا مافیا پیدا ہویا ہے جس مافیا نے اس قوم نو مدرسے دے اندر تدریس کرن والے علماء تو دور کر دیتا ہے، لوکاں دے دلاں وچ علماء دی نفرت پیدا کیتی ہے کہ اے اگر علماء دے قریب بہ گئے تے انہاں نو قرآن و سنت دا درس مل گیا، ایتھے تے غربت ختم ہو جانی، ایتھے تے یتیمی دا پتہ نہیں لگنا، غریب غریب روے، یتیم یتیم روے، اور امیر ودا روے، اے لوکاں دا ذہن بن گیا، علماء کو دور کیتا گیا، نفرت بھری گئی، اے درس دین گے تے نبی پاک دیاں گلاں سن کے تے سرکار دے فرمان تے ارشاد سن کے قوم تے عمل کرے گی، لہذا نعت خانہ نو پرموٹ کرو تاکہ قرآن و سنت کا کام نہ ہو سکے، قرآن و سنت کی اشاعت کا کام نہ ہو سکے، آج کچھ مافیا دو نمبر پیر گدی نشین کو پرموٹ کر رہا ہے تاکہ اصل اور کھوٹے کی پہچان ختم ہو جائے، ایسے لوگوں سے بچو اور ایسے لوگوں کی صفوں سے نکلو، آؤ آج یہ ارادہ کر کے اٹھیں کہ ہم نے مسجد کو بھی نہیں چھوڑنا، قرآن کو بھی نہیں چھوڑنا، مصطفیٰ کے فرمان کو بھی نہیں چھوڑنا، ہم مسجد میں قیام رکوع سجود کی صورت میں رہیں گے، قرآن کی تلاوت زبانوں پہ کرتے رہیں گے، اور ایسا مافیا جو علماء حق سے دور کرنے کی کوشش کر رہا ہے اور ہر طرح کی سازش کر رہا ہے ان کی صفوں میں نہ بیٹھیں گے نہ جائیں گے، اور ایسے نعت خواں جو ڈھول دف بینڈ باجے کی صورت میں اسٹیج کے تقدس محفل کے تقدس کو پمال کر رہے ہیں، ہم ان کے نزدیک نہیں جائیں گے، اب صرف دامن انہی کا تھامنا ہے جن کی زبان سے، جن کی شخصیت سے سنت مصطفیٰ کی خوشبو آتی نظر آ رہی ہے۔